الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وسلم عليك يا محبوب رب العالمين. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اذا مررتم بریاض الجنہ فارتعوا. سرکار نے فرمایا صحابہ جدوں تسی جنت دے باغات دے کولوں دی گزرو نا، سرکار نے فرمایا فارتعوا، بس اتھوں کچھ نہ کچھ لے لیا کرو. فقالوا ما ریاض الجنہ. صحابہ عرض کرتے ہیں حضور اے ریاض الجنہ کیڑی چیز ہے؟ سرکار نے فرمایا حلقۃ الذکر، ذکر کیا محفلہ، ذکر کیا مجلسہ، علم کیا محفلہ، علم کیا مجلسہ جتنے بھی ہون اتھے جا کے بیٹھ جایا کرو. ایک ہی ہوئے گا جنہیں تسی جنت دے باغات وچوں کچھ نہ کچھ کھا رہے ہو. یہ حدیث سنان دا مقصد ہے کہ سرکار نے ذکر دیا مجلساں دا صحابہ رو حکم دیتا ہے، تو اسی بھی ذکر دی مجلس ایک بیٹھے. رب کائنات نے فرمایا انما امرہ اذا اراد شیئا ان یقول له کن فیکون. رب فرماندہ ہے کہ بے شک اسی ارادہ فرمانے ہیں کسی بھی چیز نو بنان دا. رب فرماندہ ہے اسی کہنے ہیں کن ہو جا فیکون، بس وہ کام ہو جاتا ہے. ہن توجہ، رب فرماندہ ہے اسی ارادہ فرمانے ہیں. حالانکہ اللہ کی ذات ارادے دا تعلق ہے دل نال تے او دی ذات دل تو باہر ہے. پھر رب فرماتا ہے کہ اسی کہتے ہیں، کہنا دا تعلق ہے زبان نال، او دی ذات زبان تو باہر ہے. علماء فرماتے ہیں اے اسی نہیں پتہ کر سکتے کہ وہ ارادہ کنے فرماتا ہے تے کہنا کہنے ہیں. لیکن اللہ دی ذات قادر تے اسیاں عاجز. یہ گل یاد رکھو کہ قادر دی گل عاجز نہیں سن سکتا. قادر دی گل عاجز ہے، اچھی بولو عاجز ہے نہیں سن سکتا. یعنی میں مثال تو انہوں دے دے میں قادر ہاں، ایک گلاس عاجز منو پیاس لگ جائے تو میں یہ وچ پانی پا کے اینو یاکھی جاواں اٹھ میرے منہ تک آ تے مینوں پانی پلا، اٹھ میرے منہ تک آ تے مینوں پانی پلا. تسی دسو میں ساری رات بھی اینو کہندا رہواں تے اے اٹھے گا؟ نہیں اٹھے گا. کیوں؟ کیونکہ اے عاجز ہے، میری گل نو اے نہیں سندا. اے دے کولو کام لہن واسطے مینوں ایک واسطے دی ضرورت ہے، ایک وسیلے دی ضرورت ہے. میں او واسطہ کہ وہ وسیلہ اختیار فرماواں گا تے پھر میں پانی پیواں گا تے میری پیاس بجھے گی. وہ واسطہ اللہ نے ہاتھ دیتا ہے، میں اے دے نال گلاس پکڑ کے منہ تک لیا کے پانی پیواں گا. علماء فرماتے ہیں اسی طرح رب کائنات نے ایک واسطہ تے ایک وسیلہ اختیار فرما کے کون نہ کیا تے ساری کائنات بنی. اس طرح رب کائنات ایک واسطہ تے ایک وسیلہ اختیار فرمایا تے پھر کائنات بنیے. اساں ویکھنا ہے کہ او وسیلہ جڑا انہیں اختیار فرمایا ہے تے کائنات بنائیے. اساں ویکھنا ہے کہ وہ وسیلہ ہے کیڑا. علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ تفسیر روح البیان کے اندر بڑی کمال تحقیق کی تھی. آپ فرماندے نے کہ ایک کائنات، اے زمانہ، اے تے اللہ نے بعد وچ بنایا. سب تو پہلو اساں اے ویکھنا ہے
کہ رب کائنات نے تیرے تے میرے نبی نو کیویں بنایا ہے. یعنی اسی میلاد بیان کرنے کہ سرکار آئے، سرکار آ کے دائی حلیمہ دی کلی دے بارے نیارے کیتے. اساں اج ویکھنا ہے کہ وہ نبی جی دا اسی میلاد منانے ہاں، اس نبی نو اللہ نے بنایا کیویں ہے. اس نبی نو کیویں بنایا. آپ فرماندے ہیں انہو صلی اللہ علیہ وسلم والقبضۃ التی قبض رب جل جلالہ وعز جمالہ من نورہ القدیم المقدس فقال لها کونی سید المرسلین. من نورہ القدیم المقدس، من نورہ القدیم المقدس. علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ فرمانے نے لوگوں رب کائنات نے اپنے نور قدیم دی مٹھ پری، اللہ نے مٹھ پر کے فرمایا فقال لها کونی سید المرسلین. رب کائنات نے فرمایا رسولان دے سردار بن جا. اللہ نے فرمایا او رسولہ دے سردار بن گیا. علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ فرماندے نے لوگوں رب نے محبوب نو صرف بنایا نہیں، صرف بنا دیتا ہوئے اے آکھیا ہوئے کہ رسولہ دے سردار بن گیا بس نہیں. فرمایا براد الحقیقت من کمونیت حضرت الہدیہ. فرمایا لوگوں رب کائنات نے محبوب کو صرف بنایا نہیں، فرمایا رب کائنات نے اپنے محبوب کو وحدت دی کام وچوں ظاہر فرمایا. صرف بنایا نہیں، وحدت دی کان وچوں اللہ نے نبی نو ظاہر کیتا ہے. اے میں تواڈے سامنے آیا نا، تواڈے سامنے ایدہ اے مطلب نہیں کہ میں آیا ہی ہونا ہے. ایدہ مطلب ہے میں آیا پہلے دساں ظاہر ہون ہویا. حضرات اللہ نے اپنے نبی نو ظاہر کیتا ہے. نبی ہے پتہ نہیں کدوں دا، ظاہر کیتا ہے پتہ نہیں کدوں دا. اگر آتے سے واتے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دے رہے ایک اللہ کن تو پہلا دیا کن داتے پسارا کل بنیا. ایک اللہ کن تو پہلا دیا کن داتے پسارا کل بنیا. یارا دیا گلا یار جانن یارا دیا گلا یار جانن آدم دے پیارا کل بنیا. اللہ نے اپنے نبی نو بنایا. اجے کوئی شے نہیں بنی، نہ مکین و مکان، نہ زمین و زمان، نہ چنین و چنا، کوئی چیز نہیں بنی. حضرات رب کائنات نے اپنے نبی دا نور بنایا. اللہ نے فرمایا فقال اسلم سونیا چک جا. میرے آقا نے فرمایا لا شریک لہ وبذالک امرت وانا اول المسلمین. رب دی بارگاہ وچ ساریاں نالوں پہلے، اللہ دی بارگاہ وچ ساریاں نالوں پہلے سجدہ کرن والا میں وا. ساریاں نالوں پہلے رب دی بارگاہ وچ جھکن والی میری ذات پیر میرے علی گولڑے دے تاجدار بولے. آپ فرمانے میں کل فیکون تے گل دی گل سائن کے پرید لگائی
میرے علی رنگوں میں بیٹھے جگ سکھ تمہارو آئے. اللہ نے اپنے نبی نو بنایا. امام غزالی رحمت اللہ علیہ دقائق الاخبار دے اندر لکھ دیں کہ رب کائنات نے اپنے محبوب نو بنایا تے ایک روایت دے مطابق 12,000 سال. توجہ میرے بھائی, ایک روایت دے مطابق 12,000 سال, ایک روایت دے مطابق 70,000 سال رب اپنے نبی نو بنا کے سامنے بٹھا کے رب اپنے محبوب ول ویندا رہیا. غزالی کی تحقیق کے مطابق اللہ محبوب نو بنا کے سامنے بٹھا کے 12,000 سال یا 70,000 سال رب اپنے محبوب ول ویندا رہیا, اپنے نبی ول ویندا رہیا. تبارک اللہ احسن الخالقین. وہ بڑیاں برکتاں والا رب ہے جنہیں ایڈی سونی تخلیق فرمائی ہے. ایک تفسیر بیان کر دیا قاضی اعجاز مالکی رحمت اللہ علیہ شفا شریف وچ لکھتے ہیں. آپ فرماندے نے رب نے اپنے نبی کو بنایا, ایڈا سونا بنایا, ایڈا سونا بنایا. رب اپنے نبی کو سامنے بٹھا کے اپنی تعریف کرتا ہے. رب اپنی ذات کو مخاطب کر کے فرمایا واہ ربا ایڈا سونا محبوب بنایا ہی, ایڈا سونا محبوب بنائے. امام غزالی فرماتے ہیں رب اپنے نبی ول ویندا. حضرات میرے تے تیرے آقا نے جدوں ویکھیا رب میرے ول ویندا, سارے دا سارا جسم پسینے وچ شرابور ہو گیا. آپ نے سر مبارک دا پسینہ اکٹھا فرمایا. لگے سلطان آواز آئی کہ یا حبیب سونیا ٹھہر جا, کی کرن لگے پسینہ سلطان لگا. اللہ نے فرمایا نا سچی یا اللہ وجہ کی ہے. اللہ نے فرمایا ایک کوئی عام پسینہ نہیں, ایک تیرے تے میرے پیار دا پسینہ ہے. تیرے تے میرے پیار دا پسینہ ہے. یا اللہ تو کی کرے گا, مولا تو کی کرے گا. اللہ نے فرمایا سونیا قطرہ قطرہ کر کے سن اساں تیرے پسینے تو کائنات بنانی ہے. اج تک اسی سن دے آیا کہ کائنات اللہ دے نور تو بنی, کائنات اللہ دے نور تو بنی. امام غزالی فرماتا ہے جس نبی دے پسینے دی میں گل کرنا وہ نبی بھی تے اللہ دا نور ہی بن کے آیا ہے. وہ نبی بھی تے اللہ دا نور کے سیر دا پسینہ اکٹھا فرمایا. حضرات لگے سلطان آواز آئی خلق اللہ من عرق رأس الملائکۃ والمقربین. حضرات میرے آقا دے سر مبارک دے پسینے کو رب کائنات نے ملائکہ تے مقرب فرشتے بنائے نے. یعنی یہ جو کہہ دو میرے آقا نے پسینے دا پہلا قطرہ سٹیا جبریل بنیا, دوجا قطرہ سٹیا میکائیل بنیا, تیجا قطرہ سٹیا اسرافیل بنیا, چوتھا قطرہ سٹیا اسرائیل بنیا. یہ کہہ سکتے ہو میرے تے تیرے آقا نے چھٹکا لا دیتا. اللہ نے فرشتے بنا کے آسمان سجا دیتا. سرکار نے پسینے دا چھٹا لایا, اللہ نے فرشتے بنا کے آسمان سجایا. باری آگے چہرہ پاک دے پسینے دی آواز آئی خلق اللہ من عرق وجہ العرشہ واللوحہ والقلمہ والکرسیہ والشمسہ والقمرہ والقواکب والنجوم. نبی پاک نے چہرہ پاک نے پسینے دا پہلا قطرہ سٹیا عرش بنیا.
واری آ گئی سینہ پاک دے پسینے دی، سینے دے پسینے دی واری آ گئی. آواز آئی خلق اللہ من نار کے صدر الانبیاء والمرسلین محبوب حسن تیرے سینہ پاک دے پسینے کو نبی تے مرسل پیدا فرما رہے نے. واری آ گئی پشت مبارک دے پسینے دی. آواز آئی خلق اللہ من نار کے صدر الانبیاء والبیت المعمور ودوار السجود. نبی پاک دی پشت مبارک دا پسینہ جتھے بھی گیا ہے اوتھے کعبہ بن گیا، جتھے بھی گیا ہے اوتھے بیت معمور بن گیا. نبی پاک دی پشت مبارک دا پسینہ جتھے جتھے بھی گیا ہے اوتھے اوتھے مسجداں بن گئیاں نے، یا قیامت تک بڑھتیاں رہنگیاں. واری آ گئی قدمہ پاکاں دے پسینے دی. آواز آئی خلق اللہ من نار کے رجل الحرق من المشرق الى المغرب. محبوب اساں تیرے قدماں دے پسینے تو مشرق تو لے کے مغرب تک ساری زمین بنائی ہے، ساری زمین. ہن توجہ میں تواڈے سامنے نکات پیش کرن لگا. سر مبارک دے پسینے تو اللہ نے بنائے سن فرشتے. ہن فرشتیاں دی کوئی ایک جماعت نہیں، ایک جماعت ہوئے جڑی ساڈا حساب کتاب لیندی ہے، ایک جماعت ہوئے جڑی ساڈا حساب کتاب لکھ دی ہے، ایک جماعت ہوئے جن نے رزق پہنچانا ہے، ایک جماعت ہوئے جڑی پانی پہنچاندی ہے، ایک جماعت ہوئے جڑی روح قبض کردی ہے، ایک جماعت ہوئے جڑی اللہ دا عرش پھڑیا ہے. میں کیا نبی دے علم غیب تے اعتراض نہ کریا کر، یا نبی دے اختیارات تے اعتراض نہ کریا کر. اگر نبی دے سر دے پسینے تو بنن والے فرشتے نہ کام کردے نے، مصطفیٰ کی کرتا ہوگا. چہرہ پاک دے پسینے تو اللہ نے بنایا عرش، چہرہ پاک دے پسینے تو اللہ نے بنائی لوح، جتھے تواڈا تے میرا رزق، تواڈا تے میرا آنا جانا، زندگی موت غیب ہر چیز دا علم یعنی قیامت تک دا غیب اللہ نے لوح تے لکھ چھڑیا. حضرات نبی دے چہرے تو بنن والی لوح اگر ایڈا غیب جانتی ہے تو مصطفیٰ نو اللہ نے کتنا غیب دیتا ہوگا. سینہ پاک دے پسینے تو اللہ نے بنائے نبی تے مرسل جنہاں نو اللہ نے معجزات تے کمالات دے کے کندیا ہے. تے جس نبی نو اللہ نے سارتا با قدم معجزہ بنایا ہے، اس نبیاں دے امام دا کی مقام ہوئے گا، او دا کی مقام. بلکہ میرے آلہ نے فرمانے میں دیئے معجزے انبیاء کو خدا نے، دیئے معجزے انبیاء کو خدا نے، خدا نے دیئے معجزے انبیاء کو خدا نے. معجزہ بڑھ کے آیا ہمارا نبی، معجزہ بڑھ کے آیا ہمارا نبی. دسو حضرت آدم علیہ السلام نو اللہ نے کعدہ بنایا سی؟ بولو مٹی دا بنایا سی. کعدہ بنایا سی؟ اچھی بولو کعدہ بنایا سی. یہ دا مطلب ہے کہ حضرت آدم علیہ السلام نبی پاک دے. توجہ میرا جملہ اگر تو انہوں سمجھ آیا تو تسی سبحان اللہ ضرور رکھو گے. یہ دا مطلب ہے کہ نبی پاک حضرت آدم علیہ السلام میرے دے تیرے نبی دے پیرا دے پسینے دی خیرات بن کے آئے ہیں. پیرا دے پسینے دی خیرات بن کے آئے ہیں. ہونا سا ویکنا کہ اللہ نے بنایا تے آدم علیہ السلام نے، پر اللہ نے حضرت آدم نے بنایا کی. حضرات امام غزالی فرماتے ہیں رب کائنات نے فرمایا جبریل مٹی کو 40 دن گزر کے مٹی کو دیا، یا اللہ کچھ گئی ہے اور کی کرم. اللہ نے فرمایا اب رسول قلبی اذا میم ورگا سر بنا، یا اللہ پر
एदा नीम वर्गा पेट बना या अल्लाह बन गया। अल्लाह ने फरमाया अल्लाह जलाने करना एदे दाल वर्गे पैर बना या अल्लाह एक ही बन गया। अल्लाह ने फरमाया जिब्रील वेख के सही शक्ल आदम इसमें मुहम्मद शक्ल आदम तो इसमें उच्ची बोलो शक्ल आदम तो इसमें मुहम्मद। हजरात रब्बे कायनात ने हजरत आदम का सलाम रूह फूकी। हजरत आदम उठ के खड़े हो गए, ए मेरे मौला मैनू कादे वास्ते पैदा फरमाया ही? अल्लाह ने फरमाया आदम तेनू अपनी इबादत वास्ते पैदा फरमाया। या अल्लाह इबादत कैसे करनी है? अल्लाह ने फरमाया अल क़याम कल अली खड़ा हो जा, अलिफ बन जा, अर्रकू कलहा रकू विच जाके बन जा, असजूद कल मीम सजदे विच जाके मीम बन जा, अल कऊद कद्दा कादे विच बैठ के दाल बन जा। या अल्लाह एक ही बन गया। अल्लाह ने फरमाया जदों तू जमीन पे चलेगा मुहम्मद वेखागा, जदों नमाज पढ़ेगा अहमद वेखागा। क्या बात है जी, क्या बात। जदों तू जमीन ते चलेगा मुहम्मद वेखागा ते जदों तू नमाज पढ़ेगा लफ्ज़ अहमद वेखागा। अल्लाह ने अपने नबी का नाम भी मुहम्मद रखे है, जिसकी तारीफ है वे अल्लाह दी अहमद हमदन बाद हमदन मर्रतन बाद मर्रतन कर्रतन बाद कर्रतन। ये सिफते मुशब्बा है, बार बार तारीफ कीता जान वाला, सब नालों ज्यादा तारीफ कीता जान वाला, एडा सोहना ना। अल्लामा यूसुफ बिन इस्माइल बहानी रहमतुल्लाह अलैह लिख दें कि अल्लाह ने अपने नबी का नाम रख के मुहम्मद ते जन्नत दियां 8 दरवाज़ियां ते अपने नबी का नाम लिखे है। हुण मैं अपने अकीदे की एक गल करदा जावां, ए दूसरे टब्बर वाले ना, दूसरे सियाने ये भी बड़े ने तो सियाने असी भी बड़े हैं। वो वेखणगे जिस मस्जिद के उत्ते या अल्लाह या रसूल अल्लाह लिखा होवे ना, वो उस मसीते नहीं जाणगे। पुछो क्यों? वो कहेंगे जी मस्जिद अल्लाह वालियां दी है। मैं क्या जिस नबी का नाम मस्जिद दे बूहे ते लिखिया वो नबी भी तो अल्लाह वाला ही बन के आया, वो नबी भी तो अल्लाह वाला ही है ना। तो सियाने असी सुन्नी भी बड़े हैं, जिस मस्जिद के बूहे ते या हल्लू या कयूम लिखा हुए जानते असी भी नहीं। असी इस वास्ते नहीं जानते कि असी किसी मकाम ते भी ये नहीं देखिया कि अल्लाह ने अपने नाम अपने नबी का नाम जुदा किया होवे। इन्हां मसीतां नालों ला छड्डिया ते असी जाइए क्यों? असी क्यों जाइए? पहली गल तो यह कि उन्होंने जन्नत च जाना कोई नहीं, तो जे किस्मत अजमाई पुल सिरात पार कर भी गए, तवज्जो हुण मेरे वाल रखनी है, जे नंग भी गए तो वेखणगे ना जन्नत दे बूहे ते या मुहम्मद लिखे है, तो दौड़ के रब की बारगाह विच आउणगे, या अल्लाह ये नहीं साडी, या अल्लाह ये नहीं साडी। रब फरमाएगा क्यों? कहेंगे या अल्लाह एदा नाम ते असीं कदी मसीतां दे बूहे ते नहीं लिखिया ते तू जन्नत दे 8 दरवाज़ियां ते लिख छड्डिया। रब फरमाएगा अच्छा ये नाम दा रौला है, एदा नाम भी लिखिया जो उधर जहन्नम दे दरवाजे अपने के लिखिया ते जब नबी पाक दे दीवाने वाले जाने ए तराने गाने आ जाने आका तुझको दिल में बसा लिया हमने, दिल को काबा बना लिया हमने, आका तुझसे दामन को करके वापस आओ, सबसे दामन छुड़ा लिया हमने, आका तुझसे दामन को करके वापस आओ, सबसे दामन छुड़ा लिया हमने। रब्बे कायनात ने महबूब नू बनाया, अल्लाह ने अपने नबी नू बनाया। जिस तरह सूरज दे 2 रुख ने ना, एक रुख साडे वाले ते एक रुख है दूसरी तरफ है। उलमा फरमाते ने उहदी हिकमत है कि अगर वो रुख साडे वाल कर दिता जाए तो ये कायनात दुनिया दे लोग परिंदे दरिंदे इंसान कोई चीज भी उस हिस्से की हीट बर्दाश्त नहीं कर सकती।
اس واسطے اللہ نے وہ رخ ساڈے وال نہیں دوسرا رخ ساڈے وال کیتا ہے تاکہ دی تپش اسی برداشت کر سکیے۔ امام غزالی فرماتے ہیں اسی طرح اللہ نے اپنے نبی کو بنایا، نبی نے دو حصے کیتے، یعنی نبی نے دو روح بنائے، ایک پاسا بشریت والا، ایک پاسا نورانیت والا۔ امام غزالی فرماتے ہیں رب کائنات نے بشریت والا پاسا ساڈے وال کیتا، نورانیت والا پاسا اپنے وال کیتا۔ جدوں انہاں نے ویکھیا نا انہاں کیا لے یہ تے ساڈے ورگا ہے، انہیں آکھیا جڑا پاسا میرے والے وہ میں تواڈے وال کیتا ہی نہیں، جڑا پاسا میرے والے وہ میں تواڈے وال کیتا ہی نہیں۔ اگر وہ پاسا تواڈے وال کر دیاں تے تواڈے ہوش ہی ہو جائے، کیونکہ جمال یار نے صورت میں آ کے لوٹ لیا، جمال یار نے صورت میں آ کے لوٹ لیا، حسین بن کے ہاں حسین بن کے نظر میں سما کے لوٹ لیا، حسین بن کے نظر میں سما کے لوٹ لیا۔ حضرات نبی پاک دا ذکر ساری زندگی کردے رہی ہے، سرکار دی آن مقام شان ساری زندگی کردے رہی ہے۔ زندگیاں ختم ہو سکتی ہیں لیکن سرکار دا ذکر سرکار دا مقام ختم نہیں ہو سکتا۔ جیو تو ایسے جیو کہ ہر بندہ تیرا احترام کرے، مرو تو ایسے مرو کہ دشمن تجھے سلام کرے۔ وما توفیقی الا باللہ۔